کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے بابا جان حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دی ولادت طیبہ تو پہلے لوگاں نوں پتہ سی کہ حضرت عبداللہ دی ولادت ہونی ہے. گرامی قدر حضرات یہودیاں دی کتابہ چ لکھیا سی کہ حضرت یحییٰ علیہ السلام دی قمیص کرتا مبارک یہودیاں کول موجود سی. اودے تے حضرت یحییٰ علیہ السلام دے خون دے دبے سن, خون دے نشان سن. وَيَقْتُلُونَ النَّبِيِّينَ بِغَيْرِ الْحَقِّ. اللہ فرما دے کہ انہاں یہودیاں نے نبیوں نو بغیر حق دے قتل کیتا, بغیر وجہ دے قتل کیتا. بعد روایات چاہتا ہے یہودیاں نے ایک ایک دن چ 40 یا 70 نبی قتل کر دیتے. اللہ دے نبی حضرت یحییٰ علیہ السلام نے یہودیاں نے قتل کیتا تے آپ دی قمیص مبارک جڑی آپ دے وقت شہادت آپ دے جسم اقدس تے سی او دے تے خون سی حضرت یحییٰ علیہ السلام دا. یہودیاں نے وہ قمیص سنبھال کے رکھی. یہودیاں دی کتابہ چ لکھیا سی کہ جس دن اس قمیص دے وچ تازہ خون ٹپکیا اس دن سمجھا جے محمد ابو جان پیدا ہو گئے. جس دن حضرت عبداللہ پیدا ہوئے یہودیاں دیا کتابہ چکے لکھیا سی. پڑھا قرآن کے یہودیاں کتابہ چ لکھیا سی. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. میں بہت تھکے آیا, 3 تقریرہ کر کے آیا. میں فیصل آباد انتہائی تھکاوٹ میرے کو بالکل نہیں سے اٹھیا جا رہا. میں بٹ صاحب نے کہہ رہا سا کہ ہو سکتا ہے آج چھٹی کروا دیو میں. پھر سوچا پچھلے جمعے بھی میں کراچی سا نہیں پہنچ سکیا, اس جمعے بھی چھٹی ہوگی, میرے بیلیاں دا دل دکھے گا, پتہ نہیں اگلے جمعے پھر کی بننی ہے. تو میں پھر بھی حاضر ہو گیا. انتہائی تھکاوٹ, انتہائی طبیعت ناساز ہونے دے باوجود. ہن سبحان اللہ فرماؤ میرا تھوڑا جا گزارا کرو. میں راول پنڈی جانا ہے, میرا راول پنڈی تک گزارا کرا دو. تھوڑا جا زور لگا کے بولو سبحان اللہ. اللہ نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراة والانجیل. نے فرمایا الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراة والانجیل. اللہ فرماتا ہے یہ ہوئی کملی والا آیا ہے, یہ ہوئی آیا ہے جدا ذکر اس تو پہلے تورات وچ بھی موجود, انجیل وچ بھی موجود. پتہ لگ گیا عیسائیاں دیا کتاباں چ بھی حضور دا ذکر, یہودیاں دیا کتاباں چ بھی حضور دا ذکر. اور یہودیاں دیا کتاباں چ لکھیا سی جدو محمد عربی دے ابا جان نے پیدا ہونا ہے تے آپ دے پیدا ہوما تے اس قمیص وچ تازہ خون ٹپکے گا. گرامی قدر حضرات حضور دے دادا جان نبی کریم دا جدو نور مبارک آدم علیہ السلام تو ٹردا نسل در نسل تے پشت در پشت اللہ رب العزت دا نور اپنے محبوب کریم علیہ السلام دی صورت چاہ رہا. قد جاکم من اللہ نور. اے نور مبارک جدو حضرت عبد المطلب نبی پاک دے دادا جان دی پیشانی چاہیا نا تو سیرت نگار لکھ دینے کہ حضرت عبد المطلب بہت زیرک انسان سن, بڑے خوبصورت مرد سن. آپ ایک دن ملک شام دے سفر پہ جا رہے تے آپ نے ایک کاہن ملیا, ایک نجومی ملیا. اس دور چ چکے نجومیاں دا بڑا رواج سی. انہیں حضرت عبد المطلب رضی اللہ تعالی عنہ دے ہاتھ مبارک دیا لکیرہ ویکھیاں, چہرے دے نقش و نگار ویکھے, نک مبارک دے نتھنے ویکھے تے کہن لگا تو کدھر عبد المناف دی نسل چوتے نہیں؟ فرمایا میں نسل عبد المناف چوہاں, میں ہاشمی ہاں, میرے بابا جان دا نام ہاشم ہے, اسی قریشی ہاں, میرا نام عبد المطلب مکابد متولی ہاں. انہیں آکھیا کہ تیرے ایک ہاتھ وچ بادشاہت ہے تے ایک ہاتھ وچ نبوت ہے, ایک ہاتھ وچ تیرے لکیراں بادشاہت دیاں نے, ایک ہاتھ وچ نبوت دیاں لکیراں نے. میں حیران ہاں کہ بادشاہت نبوت کیویں کٹھی ہوے گی. انہیں تھوڑا جا مطالعہ مزید کیتا. نوجوانوں سے کہانی آکھیا کہ عبد المطلب نو انج لگ جائے ایک تیرا باپ تیرا دادا بھی عبد المناف ہے, انج لگ جائے کہ مدینہ طیبہ بھی عبد المناف ہے. جدوں یہ دو مناف مل جانے نے پھر بادشاہت بھی ہونی ہے, نبوت بھی ہونی ہے. وہ کاہن کہنے لگا عبد المطلب جدوں شادی کریں کسے چنگے خاندان چ شادی کری, تیری نسل چ پتر آوے گا, اس پتر دی نسل چ پتر آوے گا, اور بادشاہ بھی ہوے گا, نبی بھی ہوے گا. بولے آجا سبحان اللہ.
انتظام اس نبی دے، انتظام اس نبی دے آمن دے. پڑھا قرآن تھوڑا اور زور لگا کے ہاتھ چوک کے بولو میں پتہ لگے نبی پاک دے غلامانو حضور دے میلاد دی خوشی ہو رہی. اللہ نے ارشاد فرمایا وتوکل علی العزیز الرحیم الذی یراک حین تقوم وتقلبک فی الساجدین. پروردگار نے ارشاد فرمایا کملی والیا میں تینوں سجدہ کرنے والیاں چ بھیج کے ویکھدا رہیا وتقلبک فی الساجدین. پروردگار نے فرمایا آدم تو لے کے آمینہ تک میں جنوں تیرے دے وچ تیرا نور بھیجیا پاویں او پاپا دیاں پشتاں ہون پاویں ماما دے رحم تے شکم ہون. اللہ فرماتا میں تینوں بھیجدا ہی ہونا چ رہیا ہوں جڑے میری ذات نو سجدہ کردے رہے نہیں تینوں میں ساجدین چ بھیجدا رہیا. اللہ نے فرمایا میں بھیج کے آپ ہی تکدا رہیا. اللہ نے فرمایا تینوں بھیجدا ہی ہونا چ رہیا جڑے میری ذات نو سجدہ کردے رہے نہیں. حضرت ابن عباس دی تفسیر کردیاں فرما دے من نبی الی نبی حتی اخرجتک نبیا. فرما دے ایک نبی تو لے کے دوسرے نبی چ محمد نور منتقل ہوندا رہیا. فرما دے کملی والے نبیاں چ ٹر دے حتی اخرجتک نبیا. اللہ فرماتا سونیا تینوں نبیاں چ منتقل کردہ میں نبی بنا کے پیدا فرما دینا. گرامی قدر حضرات میرے نبی نے فرمایا میں پاک پشتاں تے پاک رحمہ وچوں منتقل ہوندا اپنی ماں دی گودی وچ آیا. آدم علیہ السلام تو لے کے سیدہ آمینہ تک جتھے میرے نبی دا نور ٹھہریا انہاں چوں ایک بھی مشرک نہیں سی. سارے اللہ نو سجدہ کر دے رہے. اللہ فرماتا وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ. اللہ فرماتا میں تینوں بھیج دے ہوں نہ چریا جڑے سجدہ میری ذات نو کر دے رہے ہیں. کیسا پاک میرے نبی دا نور ہے جتھوں گزردہ انہوں نے بھی پاک کردہ یا رہے ہیں. حضرت عبدالمطلب رضی اللہ تعالیٰ عنہ نو سو کاہن نے آکھے جدو شادی کریں کسی معزز خاندان چ کریں تیری اولاد چونکہ بچہ پیدا ہوئے گا نبوت بھی ہوئے گی تے بادشاہت بھی ہوئے گی. حضرت عبدالمطلب نے اس دن تو بعد جدو کدے جنگل چو گزرنا تے جنگل دے شیرانے نا آپ دے سامنے بیٹھ جانا تے عرض کرنی حضور جتھے جانا میرے تے بیٹھو میں چھوڑانا. حضور دے دادا جی دے شان آپ شیرہ نے کہنا کہ ساڑھے کانڈ تے بیٹھ جاؤ جتھے جانا سی چھوڑانے. جانور بھی نور مصطفیٰ دا عدب تے احترام کرتے سن. حضور دے دادا جان چکے قریشیاں دے سردار بھی سن کعبے دے متولی بھی سن. یار کوئی کسے دربار دا سجادہ نشین کوئی کسے دربار دا سجادہ نشین نبی پاک دے دادا جان کعبے دے سجادہ نشین. کعبے دے اندر جتے حضرت عبدالمطلب دی مسند آپ دی سجادہ یعنی آپ دا مسلح آپ دی مسند رکھے جاندی سی کسے بادشاہ دی بھی جرت نہیں سی ہوندی کہ اس مسند تے آکے بیٹھ جائے. جس فیصلے چ حضرت عبدالمطلب شامل ہوندے سن عرب دے کسے سردار دی جرت نہیں سی کہ آپ دے خلاف فیصلہ کر سکے. نبی پاک دے دادا جان پورے عرب دے اندر ایک معزز ترین شخصیت سن. گرامی قدر حضرات آپ نے جدو شادی کی تھی نا تے آپ ایک دن کعبے دا طواف کر رہے کعبے بل ویکھیا پتر کوئی نہیں اولاد کوئی نہیں. نبی کریم دے دادا جانا کعبے دا طواف کی دا ادھی راہ دا ویلا آیا کعبے بل ویکھ کے طواف کر کے عرض کر دینے کعبے والیا میرا پتر کوئی نہیں. عرض کی دیا کعبے والیا تیری بارگاہ دے اندر اسے کعبے سے کھلو کے میرے دادی ابراہیم نے دعاواں کیتیاں انہوں نے دو پتر منگے ایک اسماعیل منگیا ایک محمد منگیا ایک اسماعیل ذبی اللہ منگیا ایک محمد عربی منگیا ایک مکے والا منگیا ایک مدینے والا منگیا ایک آب زمزم والا منگیا ایک آب کوثر والا. عرض کی دیا اللہ ابراہیم دیا دعاواں سندا رہے ہیں. عرض کی دیا اللہ انہوں نے کعبہ بنایا سی میں کعبہ بسایا ہے. عرض کی دیا اللہ تیرے کعبے دیا رکھوالیاں بیان کرنا. عرض کی دیا اللہ
میں تیری بارگاہ چ عرض کرنا وا اج میں کہ منت مننے کہ سکھنا سکھنا عرض کی دیا اللہ کہ مینوں 10 پتر دیویں گا میں ایک پتر تیری راہ چ قربان کر دیواں گا ایک عجیب منت نبی پاک دے دادا جی نے کعبے دے سامنے مانگ لی آج تک جڑی کسے انسان نے کدے کعبے رب نال اے منت مننی نہیں عرض کیتی جے 10 پتر دیویں گا ایک پتر تیری راہ چ قربان کر دے ذبح کر دے منت مان لی اللہ نے 10 پتر عطا کیے کتنے سارے بولو کتنے پتر دیتے 10 جڑا سب تو چھوٹا سی نا او دا نام سی عبداللہ جڑا سارے چو سونا سی او دا نام سی عبداللہ جڑا بابے دی اکھ دا تارا سی او دا نام سی عبداللہ یار جڑا ابے دا لاڈلا سی او دا نام سی عبداللہ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ جدو ماں دے شکم چو دنیا چو تشریف لگے آئے 10 پتر ہو گئے حضرت عبدالمطلب اپنے پترانو پال دے رہے تھے بابا جی جدو وڈیرے ہو گئے تھے پتر جوان ہو گئے ایک رات خواب کسے آکے آکھیا اپنی منت پوری کرو حضرت عبدالمطلب نے یاد آیا میں تے ایک منت بنی سی کہ 10 پتر دے میں گا تے ایک تیری راہ چ قربان کر دے گا اسے وقت اپنے 10 پترانو بلایا حضرت عبدالمطلب اپنی کمٹمنٹ دے بڑے پکے سن آپ دی سیرت پڑھ کے دیکھو بہت زیرک انسان سا یعنی کہ عرب دے اندر کو باضابطہ حکومت ہے کوئی نہیں سی کو بادشاہ کو وزیر اعظم کو گورنر کوئی وزیر اعلیٰ اتے عرب چ ہے نہیں سی نا رواج کوئی حکومت نہیں سی قبائلی نظام سی مگر عربیہ نے جدو کسی علاقے دے بادشاہ نے رابطہ کرنا ہوتی سے کیسر و کسرا دے نال تے رابطہ حضرت عبدالمطلب فرما دے سکتا یعنی کہ جرگا لے کے پریا بٹھانا ہی کہ او دے سردار حضرت عبدالمطلب ہو دے سان ایران دے شہنشاہ کسرا کو لے جانا یا آپ نے کیسر روم کو لے جانا اس وقت دنیا دیا سوپر پاوران جیڑا کافی لے جاندے سان اونا دی نمائندگی حضرت عبدالمطلب فرما دے سان بعد دے بڑے پکے سن آپ نے خیال آیا کہ میں ایک منت منی سی کہ میں ایک پتر رب دی راہ چ قربان کرانگا آپ نے 10 پترانو بلا لیا اپنی بیٹیاں نو بلا لیا اپنی بہناں نو بلا لیا سارا رشتہ دار تے خاندان کٹھا کر لیا آپ نے فرمایا کہ میں اللہ دی بارگاہ ایک منت منی سی سخنا سکھی سی نظر منی سی کہ اللہ میں 10 پتر دے گا تے ایک پتر میں اللہ دی راہ چ قربان کر دے گا تے آپ نے فرمایا اللہ نے میری نظر پوری کی تھی 10 پتر عطا کیتے تے آپ نے فرمایا پترو ہن تو ہاڑے جو میں ایک نو ذبح کرنا ہے سارے پترہ نے گردن جو کالی تے عرض کی تھی سر تسلیم خم جو مزاج یار میں آئے اکھیا بابا جان حاضر آن جویں آپ دا دل کرے بابا جنہوں دل کردہ جو ذبح کر دیو آپ نے فرمایا انج نہیں قرآن اندازی کرانگے میں کسی دے ظلم نہیں کرنا جدہ نام نکلے گا او ذبح ہوئے گا سارے پتر تیار ہو گئے گرامی قدر حضرات آپ نے 10 پترہ دے نام لکھے تھے قرآن اندازی کی تھی سارے عرب نو کٹھا کر کے جدو قرآن اندازی چو قرآن اٹھایا گیا تے نام حضرت عبداللہ دا نکل آیا حضرت عبداللہ دا نام نکل آیا باپ دیا اکھیاں دا تارا ایک اللہ دے نبی حضرت یعقوب علیہ السلام دے پتر سن اتھے 12 پتر سن تے چھوٹا سی یوسف سونا سی یوسف لاڈلا سی یوسف لاڈلے نے امتحان بھی ذرا نا لاڈلیاں والے دینے پہندے نے چوکھے ڈاٹ امتحان ہوندے نے لاڈلیاں دے گرامی قدر حضرات حضرت یعقوب علیہ السلام دا ایک پتر لاڈلا سی پیارا سی سونا سی حسن دی نگری دا شہنشاہ سی او بھی یوسف سی تے انہوں بھی وادی بطحا دا یوسف کیا جاندہ سی او اپنے باپ دیا کھاندہ تارا اے اپنے بابا دیا کھاندہ تارا او بھی لاڈلا اے بھی لاڈلا امتحان اسے تے بھی ڈاڈا آیا تے امتحان اسے تے بھی ڈاڈا آیا نوجوانوں نبی کریم دے دادا جی نے قرآن دادی کی تھی عبداللہ دا نام نکلیا سارے کہنے لگے نانا
اسا حضرت عبداللہ نو زبانی ہونے دینا قرآن دادی دوبارہ کیتی جائے دوبارہ قرآن دادی کیتی گئی پھر حضرت عبداللہ دا نام نکلی آؤ تیسری واری قرآن دادی کیتی گئی حضرت عبداللہ دا نام نکلی آؤ نوجوانوں حضرت عبدالمطلب نے چھری پکڑ لئی عبداللہ نے بھی سر جھکا دیتا اور حضرت عبداللہ دیاں بہنوں کھڑیاں ہو گئیاں پھپھیاں کھڑیاں ہو گئیاں سارے قریشیاں دے سردار آ گئے انہیں عرض کی دی عبدالمطلب کہ اے رواج بن گیا کون اپنے پترانوں ذبح کریا کرے گا کہنے لگے سونے آؤ عرب دے اندر ایک نمی ریت رواج شروع ہو جانا ہے اساں اپنا عبداللہ ذبح نہیں ہونے دینا اساں ذبح نہیں ہونے دینا نبی کریم دے دادا جی نے فرمایا نبی اپنے رب نال وعدہ کیتا ہے فرمایا میں ذبح کر کے چھوڑاں گا نوجوانوں سارے عرب سامنے آ گئے انہیں اکھیا آئے دا کوئی طریقہ نکالو او عرب دی اندر ایک بڑی نجومی عورت ایک کاہنہ عورت بڑی عالمہ عورت ہے او دے کل چلنے کوئی طریقہ دسے گی سارے عرب دے سردار کٹھے ہو کے اس کاہنہ کل چلے گئے انہوں سارا ماجرہ سنایا انہیں نبی کریم دے دادا جی نو پوچھیا دسو جے تو آڈے پورے عرب دے اندر کوئی قتل ہی ہو جائے کہ جے قتل دی معافی لینے ہوئے کہ دیت کتنی دے دے ہو انہا خون بہا کتنا دے دے ہو فرمایا 10 اونٹ دینے ہو اس بی بی نے آکھیا پھریں جی کرو ایک پرچی تے اونٹا دا نام لکھ لو ایک پرچی تے عبداللہ دا نام لکھ لو قرآن دادی کر لو کہ اونٹا دا نام نکلے اونٹ ذبح کر دیو کہ عبداللہ دا نام نکلے عبداللہ ذبح کر دیو نوجوانوں جڑے ویلے پرچیاں ڈالیاں گئیاں قرآن دادی کی دی گئی نام حضرت عبداللہ دا نکل آیا اس بی بی نے آکھیا کلے 10 اونٹ سن 10 اونٹ اور زیادہ کر دیو نوجوانوں اونٹ 20 ہو گئے پھر قرآن دادی کی دی گئی نام عبداللہ دا نکل آیا انہیں آکھیا 10 اونٹ اور ودا دیو اونٹ 30 ہو گئے پھر قرآن دادی کی دی نام عبداللہ دا نکل آیا انہیں آکھیا 10 اونٹ اور ودا دیو اونٹ 40 ہو گئے قرآن دادی کی دی گئی نام عبداللہ دا نکل آیا انہیں آکھیا 10 اونٹ پھر ودا دیو اونٹ 50 ہو گئے نام پھر عبداللہ دا نکل آیا انہیں آکھیا اونٹ ودا دیو حضرت عبدالمطلب پتر دی خاطر اونٹ 60 کر دیتے ہیں قرآن دادی کی دی گئی نام عبداللہ دا نکل آیا نوجوانوں 10 اونٹ ودا دے رہے ہیں جدو 100 اونٹ ہو گئے قرآن دادی کی دی گئی نام اونٹاں دا نکل آیا حضرت عبدالمطلب نے فرمایا میری تسلی نہیں ہوئی دوبارہ قرآن دادی کرو پھر کی دی گئی نام اونٹاں دا نکلیا فرمایا میری تسلی نہیں ہوئی پھر قرآن دادی کرو تیسری باری قرآن دادی کی دی گئی نام اونٹاں دا نکلیا بی بی نے آکھیا عبدالمطلب اللہ دی قدرت نو ایو منظور ہے اس عبداللہ تو 100 اونٹ قربان کر دے تے پتر نو گھر لے جاؤ حضرت عبدالمطلب نے پتر نو سینے نہ لایا فرمایا میرے پتر دوبار کے اونٹ ذبح کر دیو نوجوانوں 100 اونٹ ذبح کی دے گئے پورے عرب دی دعوت کی دی گئی حضرت عبداللہ نو بچان لی باپ نے 100 اونٹ ذبح کی دے نہیں آج ایک اونٹ ذبح کرنا بڑا مشکل ہے باپے نے اس دور جو 100 اونٹ پتر دی خاطر ذبح کر دیتے ہیں اس واسطے میرے نبی نے فرمایا انا ابن الذبیحان فرمایا میں 2 ذبیحاں دا پتر ہاں صحابہ نے پوچھا کملی والیا او 2 ذبیح کون نے فرمایا ایک اسماعیل ذبیح اللہ ہے ایک میرا ابا عبداللہ فرمایا میں 2 ذبیحاں دا پتر ہاں کیا بولو سبحان اللہ میرے نبی نے فرمایا انا ابن الذبیحان فرمایا میں 2 ذبیحاں دا پتر ہوں میں 2 ذبیحاں دا پتر ہوں ایک میرا دادا میرا جد حضرت اسماعیل ذبیح اللہ نے تے ایک میرا بابا عبداللہ ہے نوجوان پورے عرب دی دعوت کی تھی حضرت عبدالمطلب نے حتیٰ کہ میں کتابت پڑھیا آپ نے جنگل دے جانوران دی بھی دعوت کی تھی بھائی 100 اونٹ کھانا کو سو کھاتے نہیں سی نا آپ نے فرمایا 100 اونٹ دا گوشت پکاؤ سارے عرب دی دعوت کرو جے سالن بچ جائے تے فرمایا جنگل دے جانوروں کھلا کے آؤ جانوران تک دی دعوت کی تھی حضرت عبدالمطلب نے پورے عرب چ شور مچ گیا کہ کو پتر ہے جے دے پیچھے پیو نے 100 اونٹ قربان کر دیتے ہیں
حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ نے اس واقعے تو بعد پورے عرب چ بڑے مشہور ہو گئے، آپ دی شہرت ہو گئی۔ ہن حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ نے سونے بھی بڑے سن، خوبصورت بڑے سن، اتنے خوبصورت کہ آپ فرماندے ہوندے سن میں اونج بھی سونا تے اونج بھی سونا۔ پوچھنا اونج تے اونج کی میں سونے، فرمانا ایک تے ہاشمیاں اونج سونا، ایک متھچ محمد دا نور چمکدا ہے اونج سونا۔ تے تسی سبحان اللہ گھر جا کے بولو، اجازت دے وہ تے میاں محمد بخش رحمت اللہ علیہ دے قلم تے رکھ کے تے دسا ہونا دا تسی نہیں بولے چلو پھر کدے صحیح ہاتھ چوک کے بولو، میں نے پتہ لگے جوندے جاگنے چی بیٹھا۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینا سورج وانگ بھئی سورج وانگ نورانی متھا نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا تکے تے اکھیں پانی آوے۔ سورج وانگ نورانی متھا تے نظر نہ کیتی جاوے جے پتھر دل والا تکے اکھیں پانی آوے۔ حضرت عبداللہ بڑے سونے سے، ایک تے عرب چا آپ دی شہرت بڑی ہو گئی، دوسرا حسن۔ کوئی بھی اللہ کمال دے وے، حسن ہوئے، شہرت ہوئے، آواز ہوئے، دولت ہوئے تو لوگ اللہ دا شکریہ ادا کر دینا۔ اللہ نے حضرت عبداللہ نے چونکہ ہر چیز نوازیا سی، حسن بھی سی، جوانی بھی، خاندان بھی بڑا، عزت بڑی، دولت بڑی، عرب دے شہنشاہ سن، متھے چ نبوت دا نور چمکے، مگر کردار بڑا سونا۔ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ جدو دنیا تے آئے نا تے ادھر یہودیاں نے دیکھیا کہ او خون دے قطرات ٹپکے نا حضرت یحییٰ علیہ السلام دی قمیص چوں۔ انہوں نے آکھیا یہودیاں نے کہ جے محمد پیدا ہو گئے تے نبوت کئی صدیاں تو یہودیاں چاہ رہی ہے، جننے نبی آئے سارے ابراہیم علیہ السلام تو بعد یہودیاں میں چی آئے۔ ہون یہودیاں دا خیال ایسی جے محمد پیدا ہو گئے تے اے نبوت یہودیاں بچوں اسماعیل علیہ السلام دی نسل چ منتقل ہو جانی ہے تے اساں اس نبی دا باپ ہی قتل کر دینے تاکہ نبی پیدا ہی نہ ہو۔ انہیں کہ پہلوان تیار کیتا ایک قاتل، اجرتی قاتل نو تیار کیتا کہ تم مکے جا کے عبداللہ نو قتل کر کے اجرتی قاتل پہلوان جب مکے آیا نا تے قدرتی دی ملاقات ہی حضرت عبداللہ نہ لو گئی۔ مکے دی گلی چ انہیں بس اینا پوچھا جی اے مکے چ کوئی عبد المطلب تے دا پتر عبداللہ رہندا ہے؟ حضرت عبداللہ نے انہوں نے دسیا کہ میں عبداللہ۔ انہیں آکھا جی اتھے مکے چ کوئی عبداللہ رہندا ہے؟ آپ نے فرمایا تو کتھوں آیا؟ انہیں آکھا میں ملک شام چ آیا، میں کو ضروری کم میں عبداللہ نہ۔ حضرت عبداللہ نے انہوں پکڑ کے نہ تے کعبے دے سینے چلا گئے، انہوں بٹھایا، او دی آؤ بگت کیتی، گھر گئے کھانا لے آندہ، او دی بڑی آؤ بگت کیتی، خدمت توازو کر کے تے آپ انہوں فرما دینے جی ہن دسو میرا ہی نام عبداللہ ہے، میں ہی عبداللہ۔ انہیں آکھا تو عبداللہ ہے؟ انہیں آکھا جی۔ انہیں آکھا تو سونا ایڈا ہے تے تیرا کردار اتنا سونا ہے، سچی دساں تے میں آیا ساں تینوں قتل کرنے واسطے، پر تیری صورت تے تیری سیرت ویر کے پتہ لگے کہ تیرے ورگیاں نو قتل نہیں کری دا، تیرے ورگیاں دیا غلامیاں کری دا، تیرے جان دیا تو غلامیاں کری دیا۔ اتنا سونا تو تیرا کردار اتنا سونا، چونکہ حضور دا خاندان شروع تو جڑے حاجی سن نا، حاجیاں دی خدمت کرنا نبی پاک دے خاندان دی ڈیوٹی سی عرب دے اندر، کعبے دے متولی سن نا۔
حاجیاں نو آب زمزم پہ لانا، انہاں دے رہن سہن دا انتظام کرنا. حاجی جتنے پوری دنیا چونکہ اسلام تو پہلے بھی حج ہوندا سی نا، پوری دنیا کعبے دی زیارت کرنے واسطے ہر سال آندی سی. انہاں حاجیاں دا انتظام کرنا، انہاں دے ہر طرح دے رہائش دا، کھانے دا، پانی دا انتظام کرنا، یہ حضرت عبدالمطلب دے خاندان دی ڈیوٹی سی. گرامی قدر حضرات، حضرت عبدالمطلب رضی اللہ تعالیٰ دے بارے چاہی بھی آتا ہے کہ آب زمزم دا کنواں چھپ گیا، غائب ہو گیا، دفن ہو گیا. حضرت عبدالمطلب نے حاجیاں پانی پلانا ہوتا سی تے ایک دن آپ نے عرض کی تھی جے 10 پتر دے میں تے یا اللہ میں نے کلے آنا سارے کام کرنے پہن پتر رل کے کرن تے 10 پتر دے میں گا تے تیری بارگاہ چ ذبح کر دے گا. یہ بھی منت منی، یہ بھی کتاب چاہتا ہے. کیوں منی کہ وہ آب زمزم دا کنواں کدھرے مل جائے. رات نو لیٹے تے بیکھیا خواب وچ کہ ایک پرندہ چنج ماردا ایک جگہ تے. آپ سویرے جا کے تے اوتھے زمین کھودنی شروع کر دیتی. 1 دن 2 دن 4 دن 5 دن لگے رہے، پتراں نو نال لے کے لگے رہے. پر گرامی قدر حضرات جدو کنواں نہ نکلیا تے عربیاں نے آپ نو مینے مارے، اتنی محنت کی تھی ساڈے کول بھی کروائی تے کنواں پہ زمزم دا نکلیا ہی نہیں. ایک دن بڑے پتر سن نا حضرت حارث نبی پاک دے تایا جان، انہاں بھی عرض کی تھی ابو جی چھڈو آؤ چلیے گھر. آپ نے فرمایا نہ، میں خواب وچ ویکھیا آب زمزم دا کنواں ایتھے ہی ہے. ایسے مستقل مزاج ہن لگے رہے، بڑے عرصے بعد کھودیا نیچے تو آب زمزم دا کنواں نکل آیا. ابراہیم علیہ السلام دی چونکہ نسل سی، آپ نے فرمایا کہ آب زمزم تے ہن قبضہ ساڈا ہی رہے گا. پھر جویں حضرت ہاجرہ نے آکھیا سی او بنو قبیلے والیو پانی جتنا مرضی پیو مگر قبضہ ساڈا رہے گا. حضور دے دادا جی دا قبضہ سی چکے، آپ چکے کعبے دے متولی سن، آب زمزم پلانا، حاجیاں دی خدمت کرنا. یہ خاندانی شیوا سی نبی پاک دے سارے خاندان دا. نوجوان حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ اتنے حسین امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ فرما دینے آپ جدو مکہ دی گلی دی اندر گزر دینے نوجوان لڑکیاں حضرت عبداللہ دا رستہ روک لیندیاں نے کہ کہندی عبداللہ میرے شادی کر لائی نالے پیڑی نگاہ نال ویکھ دیاں نے. حضرت عبداللہ نگاہ چکا کے گزر جاندے نے. عرب دی اندر ایک بڑا عالم سی جدا نام ورقہ بن نوفل سی، او دی بہن دا نام فاطمہ خشمیہ سی. نوجوان ایک دن حضرت عبداللہ دے راہ وچ کھڑی ہو گئی، کہن لگی بے عبداللہ تینوں پتہ میں کہنا عورت ہوں، بڑی عالم فاضلہ ہوں، ورقہ بن نوفل دی بہن ہوں. میرا بھائی ورقہ بن نوفل پورے عرب دا سب تو بڑا عالم ہے، اللہ دی عبادت کرنا والا ہے. کہن لگی عبداللہ تیرے باپ نے جڑا 100 اونٹ تیرے دے قربان کیتا او 100 اونٹ میں دے دینی ہوں. عبداللہ میرے شادی کر لائے. آپ بڑی حسین عورت سی، بڑی عالمہ عورت سی، بڑی دولت مند عورت سی. حضرت عبداللہ نے کہنے لگی میرے نال شادی کر لائے. حضرت عبداللہ نے نگاہ جھکائیاں، فرمان لگے بی بی جا جا میرا بڑے رائے اپا گھر بیٹھا. کردار دی عظمت ویکھ، متھے چ نبی دا نور سی نا. فرمان لگے بی بی جا جا اے فیصلہ میرے ابا جی نے کرنا کہ میں شادی کتنے کرنی ہے. ویکھیا ہی نہیں. جدو انہیں روزانہ آپ دا رستہ روک لینا. حضرت امام جلال الدین سیوطی نے بڑیاں عورتوں دا ذکر کیتا الخصائص الکبریٰ جڑیاں حضرت عبداللہ دا رستہ روک لیں دیا سن. انہاں معاذ اللہ بدکاری دی آپ نو دعوت بھی دینی پر آپ نے کسی وال وکھنے نہ گزر جانا. جدو حضرت عبداللہ تے حضرت آمنہ دی شادی ہوئی نا تے صبح اٹھ کے آپ مکہ دی گلی چ گزرے، اوہی فاطمہ عورت سامنے آئی. حضرت عبداللہ وال ویکھے نا تے رستہ بدل گئی. حضرت عبداللہ نے بڑا خیال آیا کہ ایک روزانہ میرے رستے روک دی سی تے آج نے میرے وال وکھ کے تے رستہ ہی بدل لیا. آپ دے قریب گئے تے آپ جا کے فرمان لگے تو تے میرے رستے روک دی رہی ہیں تے آج میرے وال وکھ دی بھی نہیں، وجہ کی ہے. عورت نے جڑا جواب دیتا نا شاعر اسلام حضرت حفیظ جلندری رحمت اللہ علیہ نے او دا اپنے نا شاہنامہ اسلام دے اندر مٹھا جا ترجمہ کیتا. سناواں انہاں دی زبان ہے. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. عورت بول کے کہنے لگی میں کی دساؤں وہ جس کے نور سے تیری چمکتی تھی یہ پیشانی، وہ جس کے نور سے تیری چمک
لگتی تھی یہ پیشانی، اسی کی تھی میں طالب، تھی اسی کی میں تو دیوانی، مگر میں رہ گئی محروم، قسمت میری پھوٹی ہے، سنا ہے کہ وہ نعمت آمنہ نے تجھ سے لوٹی ہے۔ کہنے لگی عبداللہ میں کو تیری طالب تے نہیں ساں، میں تے اس نور دی طالب ساں جڑا محمد دا نور تیرے متھے چ چمکدا سی۔ اج نور نظر نہیں آ رہا، اج نور نظر نہیں آ رہا، اور نور سیدہ آمنہ چ منتقل ہو گیا۔ گرامی قدر حضرات، حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ دی شادی کی میں ہوئی، جوان ہوئے نا، بڑے عرب دے سرداران دے رشتے آ رہے، اور حضرت عبدالمطلب مطمئن نہیں ہو رہے۔ یہودیاں نے 40 بندے بھیجے حضرت عبداللہ نو قتل کرنے واسطے۔ ایک دن حضرت عبداللہ شکار دے بڑے شوقین سن، آپ شکار کرنے جنگل چ گئے، وہ 40 یہودی حضرت عبداللہ دی تاک وچ سن کہ کدوں عبداللہ گزرے تے اینو قتل کر دے گی۔ نوجوان حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ جنگل دے اندر گزر رہے، انہاں 40 یہودیاں نے حملہ کر دیتا، آسمان تو اچانک ایک نوری مخلوق آئی، اس نوری مخلوق نے کچھ یہودی قتل کر دیتے ہیں، باقی یہودی دوڑ گئے۔ نوجوان حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ جنگل وچ حیران قصہ ویکھ رہے، ادھروں نبی پاک دے نانا جان حضرت واحد بن عبد مناف جنگل چوں پہ گزر دینے، آپ قریب آگے واقعہ اپنی اکھاں دے نال ویکھیا، قریب آگے کہنے لگے بچیا تو کون ہے، کدے واسطے آسمان تو فرشتے مدد کرنا ہے؟ نہیں فرمایا میرا نام عبداللہ ہے، میرے بابا دا نام عبدالمطلب، اسی کعبے دے متولیاں قریشیاں، اسی ہاشمیاں۔ حضرت واحد بن عبد مناف فرماتے نے مینوں خیال آیا ایدے ورگا سونا نوجوان کوئی نہیں، میری بیٹی آمینہ ورگی حسین عورت کوئی نہیں، کہ ہو بے نا تے آمینہ دا رشتہ ایدے نال کرنے ہووے نا تے آمنہ دا رشتہ نہ کر دے میں دے نال۔ ایڈا سونا نوجوان، اونج بھی سونا تے اونج بھی سونا، جدے واسطے آسمان تو فرشتے اترن۔ حضور دے نانا جی نے اپنے دل چ پکا تہیہ کر لیا کہ میں اپنی بیٹی آمنہ دا رشتہ اس نوجوان نال کرنا۔ نوجوان ادھر نبی پاک دے دادا جان اس رات کعبے دا طواف پہ کروا، کعبے دا طواف کر دے، حضرت عبدالمطلب حکیم کعبہ چ لیٹ گئے، آپ دی اکھ لگی۔ ایک سونا جا بابا خواب چایا تے بابا جی آکے فرمان لگے عبدالمطلب جدو صبح جاگ جاویں تے اپنے پتر عبداللہ نو نال لے تے واحد بن عبد مناف دے گھر چلا جا، او دی بیٹی آمنہ جوانے تے او دینا پتر دا رشتہ طے کر کے آ۔ میرے نبی دا آنا کوئی اچانک نہیں ہویا، اس صدیاں بلکہ جدو دی کائنات بنی اس واقعے دی تربیت کی جا رہی سی، کہ اے نہ سمجھے کہ اچانک سارا کچھ ہو گیا۔ نبی کریم دے دادا جان صبح اٹھے اپنے پتر عبداللہ نو نال لے آؤ، مکے دے عمران قریش دے سردار نال لے، نوجوان ٹورے ٹورے حضرت واحد بن عبد مناف دے گھرے آئے، دروازہ کھڑکایا، حضرت واحد بن عبد مناف باہر آئے، عبداللہ نو ویکھے، حضور دے ابا جان نو ویکھنا، دادا جان نو دیکھیا، اندر لے آ کے بڑی خدمت تبادو کی تھی، کعبے دے متولی آئے نے، ایک کعبے دے متولی آئے نے، عرب دے سردار آئے نے، بڑی خدمت تبادو کی تھی، کھانے پیش کی تھی، ادھی رات ویلے جڑے ویلے مکی تے مدنی کٹھے بہ گئے، نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لجپالا کدھر آئے ہو؟ فرمایا آ میرا پتر عبداللہ ہے، انہوں سارا عرب جان دے، ساری دنیا جان دی ہے، پورے عرب جیڑا سونا نوجوان کوئی نہیں، ساڑھے خاندار ورگا کسے دا خاندان کوئی نہیں، میں سنیا تیری بیٹی آمینہ جوان ہے، اپنے پتر واسطے تیری بیٹی دا رشتہ لینے آیا۔ حضور دے نانا جی نے عرض کی تھی لجپالا آمینہ ہے ہی تواڈی ہے، فرمایا بیٹیاں دے رشتے کوئی انج نہیں کردا، لوگ نوجوان دا کردار پوچھ دینے، خاندان پوچھ دینے، کاروبار پوچھ دینے، پوچھیا بھی کچھ نہیں، رشتہ بھی پیا دینا ہے۔ حضور دے نانا جی چہرہ وے کے فرمان لگے سونے کچھ تے میں جنگل چ اکھی ویکھ بیٹھا تے دوسری وجہ کیوں نہ رشتہ دیواں، جیڑا بابا خواب وچ تانوں ملیا ہے
8 दिहाड़े गुजरे मैनू भी मिलिया। सुभान अल्लाह। किसे दा रिश्ता पिंड दा कमी करावे ते किसे दा रिश्ता पिंड दा चौधरी करावे। नबी पाक दी अम्मी ते अबू दा रिश्ता उन्हें कराया जिहड़ा 70,000 नबियां दा दादा इब्राहिम खलीलुल्लाह अलैहि सलाम है। उत्थे बैठ के रिश्ता तय होया, उत्थे निकाह पढ़ दिता गया। 3 दिन हजूर दे घर वाले नबी पाक दे नाना जी दे घर रहे। यार जड़ी बरात दा दूल्हा अब्दुल्ला होवे ते दुल्हन आमिना होवे, बराती ते फरिश्ते ही बन के आए होणगे। निकाह हो गया, सैयदा आमिना मक्के आईयां। 3 महीने बाद हजरत अब्दुल्ला मुल्के शाम मल जा रहे थे, रस्ते च मदीने थोड़ी देर रुक गए। जिवें साडे दौर च कोरोना दी वबा फैली, उस दौर च मदीना तैयबात उहदे कुर्बो जवार च बुखार दी वबा फैली सी। हजरत अब्दुल्ला मदीने ठहरे थे, आपने बुखार हो गया। बुखार दी हालत 25 साल दी जवानी च निकाह तो 3 महीने बाद हजरत अब्दुल्ला मदीने फौत हो गए। नानके ते ससुराल वाले मदीने कब्र बना दी। अज भी हजूर दे अबू जान दी कब्र मदीना शरीफ है। गिरामी कदर हजरात, हजरत अब्दुल्ला दी विसाल दे बाद जदों मक्के खबर पहुंची ते मक्के च कोहराम मच गया। वो अब्दुल्ला जेड़ा बाप दा एडा लाडला सी, कुरान मजीद च अल्लाह ने फरमाया वबियद्दत ऐनाहु मिनल हुज़्न, फरमाया याकूब दा यूसुफ विछड़िया ते रो रो के बाप दी अखां नबीनियां हो गई। पता नहीं जदों ए यूसुफ विछड़िया होवेगा हजूर दे दादा जी दा की हाल होया होवेगा, जिस बाप ने अपने पुत्र ने एडे चावां नाल लाडां नाल पालिया सी। गिरामी कदर हजरात जदों खबर मक्के पहुंची तो कोहराम मच गया। उस बाप दा लक टुट गया जिदा अब्दुल्ला टुट गया। पर सारे नूं तकलीफ है कि सारे नूं ते खबर है, पर आमिना नूं कौन दसेगा? कौन जाके आमिना नूं दसे कि तेरा अब्दुल्ला टुर गया? आखिर हजूर दे दादा जी रोंदे रोंदे घर आए ते सैयदा आमिना दे सिर ते हाथ रखे ते आ फरमान लगे आमिना बेटी सब्र करी। बाबा कादा सब्र करो? आपने फरमाया बेटी जी दी उड़ीका करनी, उन्हें आना कोई नहीं। अब्दुल्ला दुनिया तो टुर गया है। सैयदा आमिना दे दिल दी दुनिया उजड़ गई, कश खा के जमीन ते डिग पईयां। होश आया ते दिन भी रोंदियां, रात भी रोंदियां ने। आवाज़ां दे के फरमादियां अब्दुल्ला किधरों आ जाओ, अजे ते मैं रज के वेखिया ही नहीं। दिन भी रोंदियां, रात भी रोंदियां ने, नाले आवाज़ां मारदियां ने टुर गए ने दिलदार दिला दे चुक मुहारा उजड़ी बस्ती नदरिया में कंड दीती जदिया सैयदा आमिना दिन भी रोना रात भी रोना, लगियां वाले चुप नहीं कर दे। लख दिला से उड़ गई यार छोड़ा बाके, उन जाइए केड़े पासे। नौजवान सैयदा आमिना दिन भी रोना रात भी रोना। एक रात का बाबा जी ख्वाब से आए, फरमाया आमिना रोया ना कर। फरमा दिया बाबा मेरा अब्दुल्ला ठुर गया। बाबा कहने लगा बेटी रोना, मैं तेनों मुबारक देना आया। कहदिया बाबा जी दा साईं टुर जाए उन्होंने कह दिया मुबारक कर दिया। आपने फरमाया बेटी रोना, मुबारक देना आया, मुहम्मद दी मां बनने वाली है। फरमा दिया बाबा जी तुसी कौन हो? फरमाया बेटी लोकी मैनू आदम आखदे। याद अल्लाह करीम ने इरशाद फरमाया ला उक़सिमु बिहाज़ल बलद, फरमाया मैनू कसम है इस शहर मुक़द्दस दी। शेख मुहक्किक अल्लामा अब्दुल हक मुहद्दिस देलवी ने फरमा चुकी सूरतुल बलद मक्के च नाज़िल हुई। इस वास्ते अल्लाह करीम मक्कातुल मुकर्रमा दी कसम उठा रहे ये भी मिलाद रसूल है, क्योंकि हुजूर दी विलादत मक्के विच होई। फरमाया ला उक़सिमु बिहाज़ल बलद, मैनू कसम है शहर मक्का दी।
اور شہر مکہ دی قسم اٹھان بندی وجہ کی ہے، وجہ قسم یہ بھی کہ فرمایا وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ، محبوب مکہ دی قسم اس واسطے اٹھا رہے ہیں کہ تسی اس مکہ شہر دے اندر بسیرہ فرمائے، یعنی کہ مکہ المکرمہ دی قسم اس واسطے نہیں کہ اتھے کعبہ ہے، اتھے حجر اسود ہے، مقام ابراہیم ہے، آب زمزم ہے، صفا مروہ، اتھے منی مزدلفہ عرفات نے، اتھے لوگاں دا حج ہوتا ہے، آب زمزم ہے، اتھے صفات مروہ نے، اس ساریاں چیزاں اپنی جگہ محترم نے، مگر اللہ کریم نے وجہ قسم کی بیان فرمائی، فرمایا وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ، فرمایا محبوب مکہ دی قسم صرف اس واسطے اٹھا رہے ہیں کہ تسی اس شہر مقدس وچ حرام فرماؤ، تسی اتھے بس رہے ہو۔ اگے اللہ کریم نے فرمایا وَوَالِدٍ وَمَا وَلَدٍ، فرمایا میں نے قسم والد دی، قسم باپ دی، اور قسم پیدا ہون والے مولود دی۔ بعد مفسرین نے فرمایا کہ اس والد تو مراد حضرت بابا آدم علیہ السلام نے، کیونکہ ساری روح انسانیت والد باپ نے۔ بعد نے فرمایا کہ حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دی قسم، کیونکہ وہ جد الانبیاء تو شیخ الانبیاء نے، مگر بعد مفسرین نے فرمایا کہ والد کہہ کے اللہ نے اپنے محبوب کریم علیہ السلام دے بابا جان دی قسم اٹھائی، تے اللہ نے فرمایا والدین وما ولد، فرمایا میں نے قسم سونے تیری تے قسم تیرے ابا جان دی، مولود دی یعنی ولادت جدی ہوئی او دی بھی قسم ہے تے او دے بابا جان دی بھی قسم ہے۔ تو گرامی قدر حضرات، بعد مفسرین دے مطابق ووالد تو مراد حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ نے۔ گرامی قدر ہر انسان نو اپنے باپ تے ناز ہوندے، وہ کسے بھی مقام تے پہنچ جائے اپنے باپ تے ناز کر دے۔ انسان ہمیں کسی غریب باپ دا بیٹا ہوئے، بعد چودھری بن جائے، اللہ کوٹھی دے وے، کار دے وے، کسے بھی مرتبے تے مقام تے پہنچ جائے، پر جدو باپ آ جائے نا، میرے نبی دے نے دیکھیا کہ ایک نوجوان اپنے باپ نہ لایا، حضور علیہ السلام نے نوجوان نو پوچھا اے بابا کون ہے؟ انہیں عرض کی تھی میرے ابو نے۔ حضور نے بابے نو پوچھا منڈا کون ہے؟ عرض کی تھی حضور میرا بیٹا ہے۔ نبی پاک نے اسے نوجوان نو فرمایا کدے بھی زندگی اپنے باپ دا نام لے کے نہ پکاری، فرمایا اپنے باپ دے اگے نہ ٹری، تیرے باپ نو تیرا پیچھا ہی نہ ہو جاوے، تیرے باپ نو تیرا پیچھا نہ ہوئے۔ فرمایا باپ کھڑا ہوئے تے باپ دے سامنے بیٹھی نہ، کدھرے باپ دی بے ادبی نہ ہو جاوے۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے غلاموں، رسول عربی نے دسیا کہ باپ نو پیچھا بھی نہیں کرنا، باپ دے سامنے بیٹھنا نہیں، جے باپ کھڑا ہوئے باپ نو پیچھا نہیں کرنا، باپ دا نام لے کے نہیں پکارنا، یعنی کہ کسی بھی مقام تے انسان پہنچ جائے باپ ادب دی جائے، انسان نو اپنے باپ تے ناز ہوندہ ہے۔ قیامت میں جب نبی پاک نے اللہ دے عرش دے نیچے سجدہ کرنا نا، تے اللہ نے فرمانا سونیا کیوں پہ روندے؟ حضور نے فرمانا میرے غلام، میرے غلام۔ تے اللہ نے فرمانا سونیا ارفع رأسک، سونیا سر چک، وشفا تو شفا، جویں آنکھیں گاؤں میں کر لماگے۔ اس ویلے نبی پاک نے عرض کرنی یا اللہ میرے غلام دوزخ وچ، اللہ فرمانا سونے جڑے تیرے نہ انہاں نو دوزخ وچوں کڈ کے لے آؤ۔ نبی پاک نے دوزخ دے کنارے آ کے نہ تے انج اشارہ کر کے پوچھنا ہے دودو چک تیرا ربیع الاول شریف دی محفل وچ، اونے کہنا جی جی یا رسول اللہ میں بیٹھا سا، سونے میں سبحان اللہ بھی آکی تے میں نعرے بھی لگاندا رہے ہاں۔ انج میرے نبی اشارہ کر کے کہنا چل جنت وچ، انہیں دوڑ لگا دینی ہے دوزخ چو نکل کے جنت وال۔ نبی پاک نے فرمانا تو درود شریف پڑھدا سا، انہیں کہنا جی جی یا رسول اللہ بچپن چ امی نے سکھایا میں روز پڑھدا سا۔ حضور نے اشارہ کر کے فرمانا چل جنت وچ، حضور نے اشارہ کر کے فرمانا تو 11ویں شریف، انہیں کہنا سونیا پکاندا بھی سا تے کھاندا بھی سا۔ میرے نبی اشارہ کر کے کہنا چل جنت وچ، آسان کر کے عرض کراں فقط اشارے سے سب کی نجات ہو کے رہی، تمہارے منہ سے جو نکلی وہ بات ہو کے رہی، جو شب کو کہہ دیا دن تو دن نکل آیا، جو دن کو کہہ دیا شب تو رات ہو کے رہی۔ انج کر کے میرے نبی جدو اشارہ کرنا ہے نا تے گناہگاراں دوڑ دوڑ کے دوزخ جو جنت والا جانا ہے۔ اعلیٰ حضرت نے ایک بڑی مٹھی جی بات لکھی، آپ فرما دیں جدو دوزخ جو گناہگاراں نکل کے دوڑ دوڑ کے جنت چ جانا ہے نا تے راہ وچ نیک کھلوتے ہون گے جنہاں کدے گناہ کیتا ہی نہیں، انہاں نیکاں ویکھنا کملی والا گناہگاراں نال اتنا پیار کری جاندا ہے تے گناہگاراں نو پھڑ پھڑ کے نیکاں نے کہنا بیلیا ایک دو گناہ ادھارا دیویں میں بھی محمد دی شفاعت لینی ہے۔ اتھے نیکاں نے گناہگاراں نو کہنا ہے کہ دو چار گناہ ادھارے دے اجے اساں بھی محمد دی شفاعت لینی ہے۔ گرامی قدر حضرات، اتھے نیکاں نے گناہگاراں کولوں گناہ ادھارے مگنے نے، کیونکہ شفاعت ہے ہی گناہگاراں واسطے۔
فریاد کریں گے. لو جی بیلی کہندہ وہ شعر سنا دے وہاں. بے مرشد مدنے نال میں کدے بولیا نہیں، مرشد والا بولے سبحان اللہ. جدی ماں نے اللڑ بلڑ بابے دی لوری تے پالیا او بھی چپ روے، جدی ماں درود دیاں لوریاں تے پالیا او بولے سبحان اللہ. نوجوانوں کیڑا رنگ دیواں گناہگار جو محشر میں فریاد کریں گے، گناہگار جو محشر میں فریاد کریں گے. آیا ہوں سرکار کہیں گے، سر سجدے میں ہوگا اور کھل جائیں گی زلفیں، امت کی بخشش کا اصرار کریں گے. اللہ فرمائے گا کملی والے کیوں پہ رونا ہے، عرض کرن گی یا اللہ میری امت گناہگار ہے، آج تو بھی بڑے جلال ہے. اللہ فرمائے گا سونے رونا، یہ قہر و غضب میرا تیرے دشمن کے لیے ہے، یہ قہر و غضب میرا تیرے دشمن کے لیے ہے، تیرے چاہنے والوں سے تو ہم پیار کریں گے، تیرے چاہنے والوں سے تو ہم پیار کریں گے. تو عرض کر رہا سا عزیزون علیہما انتم او رسول ہے جدے کولو برداشت نہیں ہوندہ کہ اس رسول دا امتی دکھ وچ آ جائے، پریشانی چاہ جائے. میرے نبی تو نہیں برداشت ہوندہ. آؤ ایک گل سیدہ آمنہ دی ایک گل امہ حلیمہ دی کریے. کوئی منو کہہ رہا سی سرنگی سنایو، کوئی کہہ رہا فلاں شعر سنایو، کوئی کہندہ فلاں سنایو فلاں. آج ملا شریفی سن لو، نبی پاک دی عظمتہ سن لو. میرا دل کردہ سارے مل کے میرے نال پڑھئے. ایک کون آیا جدے آیا بہارا مسکرا پیا، ایک کون آیا. ہاتھ کھڑے کرو بھائی جڑا گھروں میلاد مناون آیا نا او بندہ ویکھو کنہ نہیں کھڑا کیتا بلا، ویکھو جنہ نہیں کھڑا کیتا نال دا بیلی کھڑو بھائی. ان سارے سٹیج والے بھی مل کے لہرا کے جھنڈے بنا کے پڑھو. ایک کون آیا جدے آیا بہارا مسکرا پیا، ایک کون آیا جدے آیا بہارا مسکرا پیا. کون آیا جدے آیا بہارا مسکرا پیا، کھڑے نے پھل تے کلیاں ہزاراں مسکرا پیا. کون آیا جدے آیا بہارا